من المدحضين فالتقمه الحوت وهو مليم فلولا أنه كان من المسبحين من المسبحين للبث في بطنه إلى يوم يبعثون فنبذناه بالعراء وهو سقيم وأنبتنا عليه شجرة من يقطين وأرسلناه إلى 100,000 أو يزيدون فآمنوا فمتعناهم إلى حين قال تعالى في مقام آخر تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير قال رسول الله صلى الله عليه وسلم بين العبد وبين الكفر ترك الصلاة صدق الله العظيم. سارے حضرات درود شریف پڑھو محبت نہ اللہم صلی اللہ علیہ وسلم. استاد جی نا ای کو گھٹ کرنے صاف ہوا بالکل صاف. بھائیو دوستو بزرگوں ماشاءاللہ سالانہ اجتماع جلسہ کانفرنس کافی عرصے تو تقریباً 12-14 سال تو پروگرام تھی نام نے اللہ کا دعا ہے اللہ ای پروگرام کو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. محترم جناب غلام حیدر میتنا صاحب، حاجی خدا بھائی صاحب، حاجی نواز میتنا صاحب، محبوب عالم میتنا صاحب، تمام عزیز و اقارب جیرے دوست رشتہ دار بھرا رل ملتے اللہ دے قرآن دا پروگرام بڑے دن جلسہ رکھے دن اللہ انہیں دے رزق مال جان ایمان دے اندر برکتاں پائے. جائیں بندے بھی اللہ دے نام دے خرچ کی دے رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم سے فرمانے اللہ سے فرمے دیں جو تسا میرے نام دے خرچ کریں دے بنجو تو میں رب تو کو دیں دا ویسا. نبی سے فرمائے السخی و حبیب اللہ جرا سخی ہے اللہ دا دوست اور جڑا بخیل ہے وہ شیطان دا دوست ہے. بخیل آدمی کہیں کھاتے دا کہیں بخیل دی کوئی زندگی کہیں وہ شیطان دا دوست ہے. جڑا سخی ہے نا سخی رحمت کائنات صلی اللہ علیہ وسلم سے فرمائے کھجور دا گنڈا اللہ دے نام تے خرچ کرو اللہ سے احد پہاڑ دے برابر ثواب عطا. روزگار کو روزگار دیون والا اللہ، زمین دا مالک اللہ، آسمان دا مالک اللہ، سورج اللہ بنائے، چندر اللہ بنائے، آسمان اللہ بنائے، ہر شے میرے اللہ دے قبضے وچ. تبارک الذی بیدہ الملک وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. او لوگو ہر شے اللہ دے قبضے وچ ایسے کہندے قبضے دے ٹردے جو ودو اللہ دی رحمت نال ٹردے ودو قدم جو چینو اللہ دی رحمت نال قدم چینو. روٹی تو جڑا گرا کھنو روٹی تو جڑا لقمہ کھنو وہ بھی پوچھ دے اللہ اندے واسطے غذا بنایا اندے واسطے بیماری بن دے برباد کرائے سو. لوگ ہر شے اللہ دے ہاتھ جویں حضرت یونس علیہ السلام نے جن ویلے
اللہ دی توحید بیان کی سارے لوگ مخالف تھی گے نا یونس علیہ السلام کو تکلیفہ یونس علیہ السلام دے ظلم یونس علیہ السلام دے نال جھگڑا کی دینے او لوگوں جڑے نبی آئے نا سارے نبیوں تے دکھ آئے سارے نبیوں تے تکلیف آئے نا حضرت نوح علیہ السلام کو قوم پتھر مرین دی آئی اللہ دا نبی پتھرے میں جو لک ویندے ہن حضرت اقدس ملا کاری کے فیت اللہ صاحب نے تو کو واقعات سنائیں موت دے اور میں تو ایک سنے نبی دا قصہ سنے یونس علیہ السلام سائیاں اللہ دی توحید جلے بیان کی دینے لوگ ظلم کی دینا ترا دے تکلیفہ دیتے نے یونس علیہ السلام شارے میں بازارے میں گلے میں کوچے میں جتھا دیکھے نا چار بندے بیٹے نو تھے وانتے اللہ دی توحید دے نعرے لیندے آنا سارا دیا اللہ دی توحید بیان کرتے مارا کھا دے یونس علیہ السلام شام کو گھر جو آمیں نا رات کو مسلح تے روتے آدھیں اللہ جی میں تیری توحید بیان کراندہ حق آؤں نہیں تھا اللہ کمی کو تئی معاف فرماوے اسد نماز نہیں سے پڑھ دیا گھروں اٹھی دے مسجد نہیں سے وین دیا دین واسطے اساں کیا کی دے دیا ماں دی جھولی کلمہ مل گیا اس واسطے ساکو کلمے دی قدر کہیں نہیں تیرا میرا دین واسطے لگا جو کوئی شے کہیں نہیں اللہ دی قسم نبییں دے وجہ تکلیف آئے نہیں نبییں دے وجہ مصیبت آئے نہیں رحمت کہنا صلی اللہ علیہ وسلم سہیہ پہلے طائفہ جو کلمے دی دعوت دیتے نے ہر پادو پتھرے دے میہانی کملی والے سے دا خون مبارک طائف دے گلے میں وحدہ وداویا ہر پادو پتھر جو آئے نا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم سہیہ پتھر دی اوٹ گھنتے بائے تھے نا کافرات پچھو کھڑتے سونے دے بغلے میں ہاتھ گاتے بھجاتے بلا سونے کو پتھر مارے نیا جیرے چہرے دے قسم خدا چاہوے اللہ دی قسم میں پتھر لگ دے پہ نیا قوم وفا دی کی دیا حضرت ابراہیم علیہ السلام کو قوم والے چاہتے بھا دے وے چاہ سٹے لوگوں نبی دے وجہ تکلیف آئے نا نبی اللہ دی توحید بیان کی دیئے دکھ برداشت کی دینے حضرت یونس علیہ السلام اپنی قوم کو بڑا سمجھائے نے رات کو ڈی کو ہر جا ہر ویلے سمجھائے نے لیکن قوم جو گناہ والے پاتے بتیں دے پوجا رہے حل پتھرے کو خدا بڑھائی کھڑے آنا اے شرک جو بت دے گئے پتھرے کو خدا بڑھائی یونس علیہ السلام دی حقی نے منی وہ میاں جنہلے یونس علیہ السلام ڈٹھے بھئی یہ تو جو تو گناہ تو بت دے ویندن شرک بدعت ہی پاسے زیادہ پتھریں دے خدا بڑھا دے ہنے دی پوجا کریں دے یونس علیہ السلام سائیہ تھک پن ہار پن جویلے یونس علیہ السلام سے آنکھیں میری گال تو سنیوے منے دے اللہ سی چالی جاڑے میں تو اگو عذاب دے سی جنہلے یونس علیہ السلام یہ گال کیتی ہے والو دوجے چوتے قوم والے آمین یونس کڈا تیرے خدا دا عذاب ہوسی جو تو مزاق کریں دے آنا مسخرہ کریں دے آنا یونس کڈا تیرے خدا دا عذاب ہوسی یونس علیہ السلام کنے دوجے چوتے آمین نا جنہیں لترائے جاڑے پہتے پیانا کہنے یونس دس کچھائیں تیرا خدا دا عذاب جو تو مذاق کریں اللہ دے نبی نا جنہیں ویلے انہیں آنکھیں
جو میں کڈا اسی عذاب حضرت یونس علیہ السلام ڈٹھے نے ترے جاڑے پکایا اینا عذاب نہیں اندا والہوں دا رواج آجرا گال کریا پکی گال کریا سچی گال کریا جنہی گال سچی نہ نکلیا وال سخت سزا دینے آنا یونس علیہ السلام تو ان ڈٹھے نے ترائے جاڑے پکایا ان عذاب نہیں آیا اللہ دے نبی یونس علیہ السلام اپنے بال بچے کو نال لاتے ہیں نئے نوہ دا علاقہ چھوڑ دے بے پادے چلے ویندے نا سونا یونس علیہ السلام آپ ویندے پہنا دو پترین گھر والی نالے انہیں کو گھیندے ویندے پہنا جنہیں لے یونس علیہ السلام ویندے کو وڈی نہر آ گئی ہے اٹھائیں وائندے نہر دے تلے نہر دے وائندے دیں کو اگر درخت دے تلے یونس علیہ السلام بیٹھے نا وال سوچنے بلی نہر ٹپڑے ایک پدر کو موٹھے دے جاتے نہر جو ٹپوار پہنا نہر دے اجان درمیان ودین یونس علیہ السلام چاہیے پچھو تے جو ڈٹھے نے جیرا بعض درخت تلے بیٹھا کو جنگل دا بھیڑیا شیر چاہتے ویدہ پہ جنہلے یونس علیہ السلام ڈٹھے پتر کو جنگل دا شیر چاہیے ویندے یونس علیہ السلام چاہیے جلدی جو کی دینے جیرا پتر موٹھے تے آج کو نہر ٹپینے پہ نہر ڈھائے تے لوڑ گیا یونس علیہ السلام وہ بے پتر دے پچھو جنگل دے شیر دے پچھو دور پہ میری پتر کو چھڑوا لوگو یونس علیہ السلام سہیا اڑائی جو گنا وہ بے پتر کو چھڑاون شیر کنو یونس علیہ السلام دے گھر والے درخت لے بیٹی آئی ہوں علاقے دے پاشا دا پتر شہزادہ آئی ڈٹے حسین عورت بیٹھی ہے وہاں دے یونس علیہ السلام سے گھر والے کو زبردستی گھوڑے تے پچھو ملائے چاہ یونس علیہ السلام دی گھر والی آدھی رہ گئی ہے یونس نبی دی گھر والی حیا کر لیکن وہ کچھ نہیں سنیا زبردستی گھوڑے تے پچھو ملا ہاتھ چلا گیا یونس علیہ السلام آوے نہ گھر والی کہیں نہیں وہ پتر لڑ گیا وہ بے پتر کو شیر جا گیا لوگو اللہ دی قسم یونس علیہ السلام دے بڑا امتحان آئے اللہ زین دے یونس علیہ السلام دے بڑا امتحان دیتے پتر بھی گئے گھر والے بھی گئی کلہ نبی بچہ کھڑے گال سمیندی بھی ہے نا بھائی یونس علیہ السلام سے کلہ بچے کھڑے نہر جو گزارتے گئن والا کو بڑا دریا آگیا کلہ نبی بچہ کھڑے جنہیں لے یونس علیہ السلام دے پتر کو شیر چاہی ویدہ یونس علیہ السلام پچھو ویندے پہنا لوگو پتر ہوندے نا اولاد پیاری ہوندی ہے اللہ دی قسم کروڑے روپے نال ملک نو پتر نہیں مل دے جیتے اللہ نہ دے ویا اولاد مٹھا میوہ ہوندے بندہ چینجا تھکا تروٹا گھر جو آوے پتر کھیتا کھڑا ہوئے دید جو پتر تے پوے تھکیڑے لہوے دینا اولاد جو مٹھا میوہ ہوندے یونس علیہ السلام دا ایک پتر شیر چاگے بیا نہرے لوڑ گئے گھر والے کو بادشاہ دا پتر چاگے اللہ دا نبی کلہینا نہر کراس کرتے ویندے میرے کو بڑا دریا آگیا جنہلے دریا تکینا بیڑی وچ بیٹھے نا بیڑی جو روانہ تھائیے بیڑی دریا دی آدھا لے گئیے گھومن گھیرے آگئیے بیڑی دا جڑا ملا ہوا کہ جڑا آدمی اپنے مالک دی اجازت دے بغیر ویندہ پیا ہوئے وہ کو چاہتے دریاوے سٹ دے وہ جڑا کوئی آدمی نوکر اپنے مالک دی اجازت دے بغیر آوے پتر اپنے پیو دی اجازت دے بغیر آوے شاگرد اپنے استاد اجازت دے بغیر آوے بیڑی وچ بائے بیڑی گھومن گھیرے آوے نہیں
بیڑی دے ملا کے جڑا آدمی مالک دی اجازت دے بغیر ویندا پے بیڑی وچوں چاہتے دریا وچ سٹ دے وہ حضرت یونس علیہ السلام سے کو اللہ سے فرمایا نہ جو میرا یونس تو ہون ون اللہ دا حکم نہ یونس علیہ السلام آپوں ٹون نبی اللہ دے حکم دے بغیر نہیں ٹر دے یونس علیہ السلام سے آپوں ٹر پہ نہ جیسے میں نے ٹرے یونس علیہ السلام آپوں اللہ دا آرڈر کہنا آیا اللہ دا حکم کہنا آیا یونس علیہ السلام بیڑی وچ بیٹھے تے بیڑی گھومن گھیرے آ گئی ہے ولیکن قرآن پاؤ جنہیں ناند قرآن نکل سی ترائی دفعہ قرآن پاتے نے حضرت یونس علیہ السلام تا نائے سارے آگے تا سونی ڈاڑی والا نورانی چہرے والا لوگوں نبی سونے ہوں دینا سارے آگے نہیں تھی سکتا باقی کو بچاؤن واسطے اپنی جان دینا پہ یونس علیہ السلام دا جنلے تریجی دفعہ قرے وچ نہ آئے بھلا یونس علیہ السلام دریا وچ گینا اللہ دا نبی جنلے دریا وچ گیا اللہ پاک نے مچھی کو حکم دیتے مچھی جی میرا اللہ میرا مہمان یونس آ گئی ہے تے کو اپنے پیٹ دے اندروں رکھنے میرے یونس گزری تکلیف تھی تے کو جہنم دا پال بڑا چھوڑے جا اللہ دے ہاتھ سے ہر شے ہاتھ سے کہنے ہاتھ دے میں اسادوشر اپنے چلا کے نال ودوں بھج دے دھرک دے کھندے پینے نہیں بھائی اللہ دی رحمت نال سنے بے نبی تے تکلیف آئیں صحابہ تے تکلیف آئیں اہل بیت تے تکلیف آئیں دین واسطے قربانیاں دیتے نے سادہ حال ہے جو نماز ہی نہیں سے پڑھتے اللہ دی قسم جنہیں دین تے قربانیاں دیتے نا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سیاں شمر کو دے شمرہ تائی نام یزید کنو گھننے میں انام رب مجید کنو گھننے شمراتے کو گھوڑے چوڑے ملنے میں کو جنت سرداری ملنی ہے تیرا میرا مقابلہ ہے پہلے میں کو میرے اللہ دی نماز پڑھان دے میں بھی کیا پڑھان دے شہزاد علی اکبر دلہ شالا تھیا اون دے محمد دے ٹکڑے تھے پہنیا حضرت قاسم نے بوٹیاں تھیا پہنیا کربل دی زمین ای سیدن دے خون نہ رنگین تھائی بھئییا کربل دے میدان لاشے پہنیا نبی دا سارا خاندان کو ٹھا بھئییا اللہ دی قضا میں سید قربانیاں دیتے نا ہر سے قربان کی دینے جو اللہ راضی تھی پوئے نعرہ تکبیر شہدائے اسلام شہدائے کرب و بلا نعرہ تکبیر ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون اللہ سے آدھے جڑے میرے نات قربان تھی من میرے نات جانا دے من میرے نات وک ونجے نا اللہ سے آدھے انہیں کو مردہ نہ آکھو وہ زندہ نا اللہ سے اپنے پیارے کو جڑے اللہ دے نات وک ونجے اللہ انہیں کو مردہ ہی نہیں آکھن دینا اللہ دے قدم نبیت دکھائی نہیں صحابہ تے دکھائی نہیں اہل بیت تے دکھائی نہیں برداشت کی دینے حضرت امام حسین شمر کو آدھے شمرہ نماز پڑھانے سید سجدے وچ گئے شمر تیر چھوڑنی دے حضرت حسین سجدے وچ شہید تھی گے نا او لوگو جے کو گھٹی آمنا دے لال لئیے جیرا سونے دی جھولی وچ پلے اللہ دے قدم جے کو ماں فاطمہ جھولیے جو قرآن دے لوریاں دیتے نا جے کو نانے محمد قرآن سکھایا آوے
آئے سجدے دے میں شہید تھی گے نا حضرت امام حسین شہید تھی نا شمر پلیتا چھڑی چاہتے حضرت حسین دی گردن تے ماران کھارتے ایک آدمی اٹھی کڑے وہاں کہ شمر اللہ نت بھی خدا دی و بد نصیبہ حیا نے بھی اندہ کیڑی جات چھڑی کھڑا مرے دیا اتا سونا محمد بوسے دینا ہمیں حیا کروے شمر کمینہ پلید کام باغدہ حضرت حسین دی گچی کام کی دیتے سید سارا انجے دھاڑا انجے لوگو خدا دی قسم سیدیں دے وڈے ڈوکھائی نہیں وڈے مصیبت آئی نہیں سیدیں وڈے تکلیفہ برداشت کیتے نہیں کیرا ظلم جڑا سیدے نال نہیں تھا کیرا ڈوکھے جڑا سیدے نال نہیں تھا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے سر مبارکوں شمر پلیتا نیزے دی نوک جا نیزے وچ ٹانگتے سونے حسین دے سر مبارکوں نیزے دی نوک جا دمش دے بازارے دے چوکے میں دکھیں دعوت دے تیرے پتر کو کنڈا لگے تیری چھرکی نکل ویندی تیرے پتر کو بخار آوے تیری نیندر حرام تھی ویندی نبی دا خاندان نہیں کٹھا پئے تائیں میں کیا کی دے دین واسطے نماز ہی نہیں سے پڑھ دے بیان دے لیا جنہیں لے سارے شہید تھی کہ نا بی بی زینب پچھو دے ڈٹھے کربل دے میدان تو لاشا ہی لاشا پھلنا خون خونے بی بی زینب روتے اسمان تو منہ کرتے آدھے نانے محمد ربا راضی تھی پومی اتنا قربانے دے باوجود بلائی گریا کھڑے کریں دین والا آج ان کا ساری دکھائی کھڑے نہیں تیرے میرے تپلے کوئی شے کہنی والا آئی جھلی جانے چنی سے اندے حضرت زین العابدین روندے بیٹھے آنا کہیں کہ زین العابدین تُسا کیوں روندو زین العابدین فرمینے یعقوب علیہ السلام دا پتر یوسف علیہ السلام کو متھی کے آنا ولا اللہ بھوی پہ آنا یعقوب علیہ السلام پتر یوسف کی دے رو رو دے اکھیں دے بیٹھے آنا زین العابدین آدھے میرا سارا خاندان کٹھا پہ اجا میں کو جو زین العابدین تو کیوں رونی روانہ دے کیا کرا تیرے گھر ذرا تکلیف تھی وے سارے پریشان ہوندن بخار آوے سرے درد ہوئے ذری تکلیف اللہ دی قدونے دے شہزادے دے ٹکڑے تھے پہنی علی اکبر شہزادہ کٹھا پہیا اون دے محمد دے لاش پہنی بدنے والا علی اصغر سونا ہے انہیں دے لاش پہیا لوگوں جلے سارے شہید تھی گے نا والا کہنے جرے بچے کچھ کچھ بی بیان مسوم بالے نہ کچھ بیمار انہیں کو قید کرو یزید دربار تو گھن منجوا کہنے لے یزید دربار تو سیدیں دا قیدی کاولا بی بی زینب قید تھی ویندی نبی دا خاندان قید تھی ویندی کہنے لے دمشت بازار جو گزران پہ رش پائے گیا لوگ کٹھا سی گیا مجمع آگے بہوں رش دی وجہ کنو سیدیں دا قیدی کافلہ رک گئے کافی دیر تھی گئی کافلہ رکیا کھڑے لوگ دور دور جو آگے نہیں سیدیں دا کافلہ رکیا کھڑے ایک عورت آتے بی بی زینب کو چادرہ دیوان پائے گئی سیدیں کو پانی دیوان پائے گئی والو بی بی زینب پوچھتے بی بی تو کون نہیں میری پردے سے قیدیں دی خدمت کریں دی وزیاں وہاں کہ میں حضرت فاطمہ زہرا دے گھر آندی آمی جڑا میں فاطمہ زہرا دے گھر آمن پئی آما بی بی فاطمہ میں کو آکیا کوئی قیدی مل پومنی پردیسی مل پومنی انہیں دی خدمت کریں تُسا قیدی آؤ پردیسی آؤ مسافر آؤ میں اس بات تو دی خدمت کریں دی ودیاں فاطمہ دی گھر کو میں پانی دیں دی ودیاں والو عورت بی بی زینب کو نو پوچھے بی بی تو دا کچھو دے قیدی آؤ
بی بی زینب آدھی ہے مدینہ پاک دے کہہ دے عورت دی دھاڑ نکل گئی ہے، آدھی ہے مدینہ دے لوگ آؤ، میری بھیڑ فاطمہ دا گھر بھی مدینہ ہے، میری فاطمہ آئی ہے، میری بھیڑ ایوں دا گھر مدینہ ہے، جنہاں میں فاطمہ دا زارہ دے گھر آوڑ پیاما ہوں دی چھوٹی دی زینب ای پتر حسن حسین چھوٹے آنا تو سبھی مدینے دے لوگ آؤ، فاطمہ دا گھر بھی مدینے ہے، کوئی فاطمہ دے بالیں دی خیر خبر ہوئے تو میں کو ڈسائی ونجو، میں کو فاطمہ دے بالیں کی دے منہ جائیے، فاطمہ دے بالیں دی کوئی خیر خبر ہوئے تو ڈسائی ونجو، بی بی زینب آدھی ہے، بی بی جیڑی تو فاطمہ دی زینب کھڑی پوچھتی ہو مایا جڑے حسین دا کھڑی پوچھتی حسین دا سر و سانگ تے کھڑی، تیرا سارا کیا لگے دین واسطے نمازہ کہیں نہیں، درود شریف دے تسبیح نصیب کہیں نہیں، استغفار نصیب کہیں نہیں، اللہ دے ضربہ نصیب کہیں نہیں، آنکھیں تے حیا کہیں نہیں، زبان ذکر اللہ نصیب کہیں نہیں، اللہ بندہ بنائے بندگی نصیب کہیں، جے کو دیکھو خدا دا باغی بناو دے، بے حیائی بے دینی دا سلاب بے، سودا میں زناح میں شراب میں فحاش بدماشی میں، لوگوں خدا ناراض جی گئے وے برکتہ نہیں رہ گیا، جے کو دیکھو مربے دا مالک دا ندر حرام ہے، بنگلے وے جو ستا پہ تا سکون نصیب کائیں نہیں، دولت ہے تے عزت ٹکے دی کائیں نہیں، لوگوں اللہ دلہ ملو دنیا دو کھائے وے، جھوٹا جہان وے کوڑا جہان وے، دنیا دے خوشیاں بھی کوڑیا ہی نا غمیاں بھی کوڑیا ہی نہیں، چاند دی زندگی کوڑے جہان دکھا دیں، اللہ تے ان دے رسول کو ناراض نہ کرو، ہاں چاندنی دی زندگی ہے نا بھائی، یہ نا میرے بھائی جڑا آدمی سود کھندے بد وقت او میاں اللہ تے انہیں رسول نال جنگ کی تھی کھڑے آج کل سود خور دی ٹور دیکھ پھوت دیکھ دھاج دیکھ سننے سکھنے آنا کئی کھاتے دے کئی نان سود آئین پیسہ آگے حرام دا پاف دیکھ پھوت دیکھ آکر دیکھ کپڑے دے کھڑکار دیکھ دھج دیکھ اللہ فرمے وہ بدبختہ وہ بد نصیبہ وہ بے حیا وہ سود خورا، جتنا آکر بڑھاویں جتنا تکبر دکھاویں جتنا پاپیا بڑھاویں، لوگوں سود خور دی اللہ دے ہاں کتے تلا عزت دکھائے نہیں، جرا سود کھندے اولاد کو حرام کھویں دے جہنمی کتا ہے، سود خور جہنمی کتا ہے، سارے پاس ایک آدمی سود کھندا جنجلے مرن دے نیڑے آئے چھتا تھی گئے کتے آنگو بھونک دا ہاں کمرے میں ڈھک سکتے نے جنہیں کتے کو روٹی چاہ سکتی دے دور کنویں روٹی کو چاہ سکتے، سود خور جڑا بد باغتے حج بڑے قبول کہیں نہیں، سود خور جڑا بد نصیب ہے خریدا کرے قبول کہیں نہیں، جڑا سود خور بد باغتے او لوگوں تہجد بڑے بتھار تے لگسی، سود خور کتیاں کو بھونک بھونک تے مرسی، سونے محمد دا کلمہ نصیب نہ تھی دے، ہاں حلال دا لقمہ کھاؤ اللہ سجدے دی توفیق دے دے، حلال کھاؤ اللہ عبادت دی توفیق دے دے، لقمہ حلال دا کھاؤ اللہ اولاد کو نیک بڑھے دے، جرا حرام کھاوے وہ بد بخت دی کوئی زندگی کھائے، چوکھے جاڑے جیونے موت دا کوئی پتہ ہے، سارے علاقے نوجوان مچھا پھٹ دیا بہن شہر دے موبائلیں دی دکان ہیں، گھروں سویرے تیاری کر دکان دے گے، دوپہر دا کھانا کھا دینے، دوپہر دا جو دو چار دکان والے دوست ہیں تے
بوتل جو پیتی ہے بوتل بجائے غذا علی نالی دے سہ علی نالی گئی پہ ہسپتال نیندے گنو پہلے فوت تھی کھلتا کھڑتا گئے گھروں تھوڑی دیر دے بعد لاش چاہتے آخر اے زندگی انسان جھلیدانی جیکو دیکھو بھرا بھرا نہ لڑیا پہ پیو پتر نہ لڑیا پہ ہمسایا ہمسائے نہ حسد بغض جیلس پن او لوگو جڑا آدمی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمانے سل من کا تاجر تروڑے تو جوڑ کہیں کو معاف کرے سے خدا تے کو معاف کرے سی کہیں تے ترس کرے سے خدا تیرے ہوتے ترس کرے سی کہیں تے رحم کرے سے خدا تیرے ہوتے رحم کرے سی اللہ عمل دی توفیق دے حضرت یونس علیہ السلام سیاں جنلے بیڑی وچوں مچ پانی اچ گن دریا میں سچے نے اللہ مچھی کو حکم نہیں تے مچھی جی میرا اللہ میرا یونس آ گئی میرا مہمان آ گئی یہ گزری تکلیف نہیں تیری خیر کائیں نہیں یونس علیہ السلام کو مچھی پیٹ چاہیے دیئے لوگو اللہ سے مچھی کو قید مچھی دے پیٹ کو قید بڑھا دیتے یونس علیہ السلام واسطے یونس علیہ السلام چاہیے مچھی دے پیٹ چنا مچھی تحت سرات چلی گئی ہے یونس علیہ السلام جنہیں لے مچھی دے پیٹ نا پتھر خدا دا ذکر کریں دے پیانا یونس علیہ السلام آکے جیرا رب پتھریں دی سندا پہ او خدا میری بھی سن دیا یونس علیہ السلام مچھی دے پیٹ اسے اللہ کا نو استغفار اللہ کا نو توبہ شروع کرنی تنے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ دا نبی یونس علیہ السلام یہ پڑھ دے رہا کہ اللہ تو آئی تیرے سوا بے کوئی کہیں نہیں اللہ معاف کرنا اللہ تو آئی اللہ میں ظالمے بھی جوان اللہ میں کو معاف کرنے یونس علیہ السلام یا دعا مگدے رہ گے اللہ پاک نے کافی عرصے دے بالا مچھی کو حکم دیتے مچھی جی میرا اللہ میری امان واپس کر دے آئیں وہ تو مچھی ہی میں گئے وال دیتے ہیں کوئی آدمی ہونا وہ میاں کہیں کنے امان رکھتا دیکھون اور دا مڑی قرضہ گھننے تو وہ نہیں دے دے لڑ بھیڑ دے گھننا پڑے توسی سے فرمینے نہیں گئے گزرے دورے کہیں کو قرض دیوان ثواب دے بجائے گناہ ہے ایک تو دیسی کہنا ٹائم تے والو تھوڑے دیسی وال کئی دفعہ میں بعد خلاف شاں کرے سی وال گالام گلوج آخری گال گریبان تیاں آوے سی وال جھیڑا پہ ہیکنے کے کمندے ڈاہ گناہ بے سیر تے چاگن دے وہ بہتر نہیں جو ڈے وے ہی رہا تھا ایویں نا سے اللہ اکبر سارے حضرات درود شریف پڑھو محبت نال صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم دین دی محفل دوتے اللہ دی رحمت وستی خوش قسمت ہم اللہ دین دی محفل نصیب کی ہاں تو دوستو اللہ نال یاری لاؤ اللہ نال گالی کیتا اللہ نال تعلق جوڑو جنہیں رب نال یاری ہے کو بیا کے دی ضرورت ہے یہ میرا بھائی حضرت یونس علیہ السلام صحیح کو مچھی دے پیٹ جو اللہ پاک نے فرمائے مچھی میری امان واپس دے مچھی ہے یونس علیہ السلام سے کو دریا دے کنارے تے باہر چار رکھے پیٹ جو اللہ تعالیٰ بھی یونس علیہ السلام مچھی دے پیٹ دے وچوں باہر ہوئے جی میں بچہ سجا ماں دے پیٹ جو جم دے ایویں آنا اللہ پاک نے اتنی قدوں دی وال بڑھا دیتی ہے قدوں دی وال کو اللہ حکم نہیں تے میرے یونس کو اپنی گود گھن گنا قدوں دی وال نے یونس علیہ السلام کو اپنی لپیٹ گھن گی دے اللہ تعالیٰ بھی یونس علیہ السلام اتنی
کدوں دی والدی لپیٹ چن دریا دی بھیگتے ہیں دریا دے کنارے دے نا اللہ پاک نے ہرنے کو حکم دیتے ہرنی جی میرا اللہ میرے یونس کو دریا دے کنارے دے وہیں تے کھیر پلاوا ہاں ہرنی اندی آئی یونس علیہ السلام سے کو کھیر پلاوے دی آئی یونس علیہ السلامی میں جنہلے تندرست تھی گئے نا طبیعت ٹھیک صحت ٹھیک تھی گئی ہے بالکل ٹھیک ٹھاک جنہلے اللہ دا نبی تھی گئے نا اللہ پاک نے فرمائے یونس جرے پیرے تے آئی والا ہوں پیرے تے واپس وال بنجو جی میں آئی والا ہوں بن اپنی قوم دا جیرا راہ آئیں وہ راہ ونی یونس علیہ السلام واپس ویندے پینا اگو جنگلی آگئی ہے جنگل دیکھیں دا گریڑے بڑے کھڑے لوگ کٹھے تھے بیٹھے نا یونس علیہ السلام جو اٹھائیں گے نا یونس علیہ السلام دا پتر اٹھائیں کر کھڑا یونس علیہ السلام دے پتر یونس علیہ السلام کو پہچانے یونس علیہ السلام اپنے پتر کو پہچان گی دیا پیو پتر مل گے نا یونس علیہ السلام پوچھے توڑے ہتھے کی میں آئے ہیں آگے جنگل دا شیر چاہی بیندہ ازا چھڑوائے سے والی تھائی کربائے تھی مسا آگے جیندہ ہے ایک نہ ایک جاڑے گلے سی ضرور او سی ضرور اللہ پاک نے یونس علیہ السلام کو ایک پتر تھائی کر دے دیتا والا دوجا پتر اگو تکے نا بیا گریڑا جنگالے کھڑا تھائیں لوگ بیٹھے نا دوجا پتر بیٹھے یونس علیہ السلام کو پہچان دیا دے ابا سائیں کتھا گے ہاوے یونس علیہ السلام اپنے پتر کو ڈٹھے نے پیو پتر جنلے والا میں لوگو کتنا خوشی تھی ہوتی رلے ہوئے پتر جنلے پیو کو مل پوئے نا یونس علیہ السلام پوچھے نے ملی اے توڑے کی میں آتے آئے آگے نہر لڑدان دا اسا پکڑ کی دا دے اتھائیں کے اسا کنے ہوندے اس بات جوان تھی گیا اس بات اتھائیں کے رے اسا کنے نہر جو پکڑے آسے اللہ پاک نے دعائی پوت یونس علیہ السلام سے کو ملوا دیتے ہیں وال یونس علیہ السلام ان نہر تے دراگ دی چھانت لے جو کہ ونجن اٹھائیں کہ انہیں دی گھر والی آئی بیٹھی ہے واہ میں سنا ربا لوگو اللہ دے کو کیا دے رے اللہ دی قدم ہر شاید مالک میرا اللہ ہے نعرہ تکبیر شان رسالت مقام رسالت شان صحابہ شان اہل بیت نعرہ تکبیر یونس علیہ السلام سائیں جنہلے بی بی کو لٹھے نے اتھے لوگ گھنتے بیٹھے ہیں یونس علیہ السلام سے بی بی کو انہیں پوچھے جو کتھا گئی ہمیں ہوا کہ بادشاہ دا پتر چاہ گیا ہاں بادشاہ دا پتر یونس علیہ السلام دی بیوی دے قریب تھی وہاں پوے اللہ سے بادشاہ دے پتر کو تھڑکنی لا دینا ہاں اتھائیں کرو کمبن کھاڑ میں دا ہاں اللہ نے اپنے نبی دی گھر والی دی عزت کو محفوظ رکھے حضرت یونس علیہ السلام اللہ پاک نے فرمائے یونس جی میرا اللہ تیری ٹبری تے کو لے دیتے تیرے پتر مل گئے تیرے گھر والی تے کو مل گئی ہے ایویں کرو والا اپنی ہوں بستی وچ ونجو میری توحید دے نعرے لاو یونس علیہ السلام دی ویندے پینا رستے دے وچ کچے مٹی دے برتن بناون والے بیٹھے نا یونس علیہ السلام اللہ پاک نے فرمایا یونس مٹی دے برتنے والے کو آگے مٹی دے برتن تو بنو انہیں آگے ایسا نہیں بنے دیا یونس علیہ السلام آدھے کیوں نہیں میں بنے دے انہیں آگے جوان تا سیانا لگ دی سمجھدار لگ دی گال عجیب کھڑا کریں دیا کتھو مٹی پاٹایوں بڑھائے سے رسائے سے محنت کیتے سے ان ساری کمائی دا ٹائم آئے تے تو آدھی بھانزٹو یونس علیہ السلام آدھے اللہ اے تو مٹی دے برتن نہیں بنے دے اللہ پاک نے فرمایا یونس مٹی دے برتن نہیں بنے دے تو میں کو آدھی اپنی مخلوق کو برباد کر دے میرا یونس مائے جانا تے میری مخلوق جانے تو بنجو اپنی قوم کو سمجھاو
نعرہ تکبیر، شان رسالت، شان صحابہ، شان اہل بیت، اکابرین علماء دیوبند. ماشاءاللہ شاہ جی تشریف گھننا ہے. سارے حضرات شاہ جی کی زیارت بھی کرو، سونا خطاب کریں دیں، دل ٹھار دیں دیں. ماشاءاللہ حضرت یونس علیہ السلام سیاں جن لے قوم کو آگتے چلے گے جو اللہ عذاب دے سیاں کیا تھی گئے تھے بجلی آئیے گئیے سادہ و اچھا دیکھو سیاہ دین دے بجلی آگئی آئیں خلیفہ میں زور لئی میاں سیدہ دے اپنے باہر آئیں برکتا ہے. حضرت یونس صلی اللہ علیہ وسلم سے اپنی قوم کو آگتے کہ جو اللہ دا عذاب اسی آگتے چلے گے یونس صلی اللہ علیہ وسلم سیاں اللہ دا عذاب جلے نمودار تے بھاد شولے ہن جوے انسان کو بھا چمبڑے انجے بھاد شو بھا قریب اندی ہے انسانیں دے وجن لے عذاب دے نظارے چھنوں نے توبہ کی دیئے سچی توبہ کی دینے ایک میدان چلے گے نا ڈاچا آنج انہیں دے بال آنج گئی آنج انہیں دے پھل آنج مرد آنج عورت آنج علیدہ کارنی دینے پھلے گجے جلے بھوک لگیے ڈاچی دے بال کو گاں دے بال گجے جلے گھائیں سے واقعا بھوک لگیے دے انہیں آہزاری کی دیئے دے اللہ دی ذات کرنو بندے دے جانوریں سارے توبہ کی دیئے معافیا منگے نے اللہ سیدہ والا اللہ سیدہ لوگو اے تا انسان تھوڑی غلطی تھی وے تے جھلی جانے چنی اندہ اللہ دی گل اللہ فرمینے تیرے گناہ سمندر دی جھاگ کنو ڈھیرے نا میری رحمت حد بنا کائنیا تیرے گناہ دی حد میری رحمت دی حد دی کائنیا. یونس صلی اللہ علیہ وسلم دی قوم توبہ کی تو نے پکی تے سچی جن لے توبہ کی دینے جن لے میں لوگو پتر روے ماد پستان کھیر کھولن کھڑوے دے گناہگار جن لے زمین تے روے خدا دی رحمت عرش تے چکر لاون کھڑ دینے یونس صلی اللہ علیہ وسلم نے قوم سچی جن لے توبہ کی دیئے اللہ پاک نے انہیں دی توبہ قبول کرتے سارے کو معاف کر دیتے. یونس صلی اللہ علیہ وسلم والا آئے اپنی قوم کو سمجھے دے رہیں گے. اللہ پاک کا دعا ہے اللہ ساکوں انبیاء صحابہ اہل بیت دے نقش قدم تے چلاویں اللہ ہی جلسے کو قبول فرماویں. یہ ساتھی دو مصرے پڑھ سے مہمان سمجھ عزت کرے سو اللہ تو کو جزا دے سی زندگی باقی ملاقات. سرساتی محبت مندرشی گوڑش اللہ سیدہ سوہا آمنند لال بڑا صحیب کمال کون ملے ہوں دے نال سوہا آمنند لال بڑا صحیب کمال کون ملے ہوں دے نال اندہ حسن و جمال بے مثال کون ملے ہوں دے نال سنہا آمنند لال بڑا صحیب کمال کون ملے ہوں دے نال فوز و فلا دیا ساڑھ صدائی دے وے فوز و فلا دیا ساڑھ صدائی دے وے پتھر رمانا مارے سونا دعائی دے وے پتھر رمانا مارے سونا دعائی دے وے دی انگلی دے اوٹے چند ہویا ٹوٹے ٹوٹے کون ملے ہوں دینا سونا آمنند لال بڑا صحیب کمال کون ملے ہوں دینا کنڈے بھی چھاون میری ہس کے علاوے سونا کنڈے بھی چھاون میری ہس کے علاوے سونا دشمن دے دھیاں نوئی
چادراں پاوے سونا دشمن دے دھیاں نوئی چادراں پاوے سونا او کریم المزاج کر دلان دے راج کون ملے ہوں دے نال سونا آمنند لال بڑا صحیب کمال کون ملے ہوں دے نال جزاک اللہ احسن الجزا